اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد. تیری گودی وچ نبیاں دا پیر آمنا، تیری گودی وچ نبیاں دا پیر آمنا، ہوئی کرم دی تیرے تے آخیر آمنا. تیری گودی وچ نبیاں دا پیر آمنا، تیری گودی وچ نبیاں دا پیر آمنا، ہوئی کرم دی تیرے تے آخیر آمنا. تیری گودی وچ نبیاں دا پیر بلند واسطے، تیری گودی وچ نبیاں دا پیر آمنا، ہوئی کرم دی تیرے تے آخیر آمنا. لفظ آمنا آپ نے بلند واسطے کہنا ہے. تیری گودی وچ نبیاں دا پیر آمنا، ہوئی کرم دی تیرے تے آخیر آمنا، ہوئی کرم دی تیرے تے آخیر آمنا. تیری گودی وچ نبیاں دا پیر آمنا، تیرے جیا ہو رہے یکتا تے تاک نہیں، تیرے تن جیا کوئی تن ایتھے پاک نہیں، تیرے تن جیا کوئی تن ایتھے پاک نہیں، تو اے ساری دی اے ساری تطہیر آمنا، تو اے ساری دی اے ساری تطہیر آمنا. تو اس وقت یہ اچانک خیال ذہن میں آیا، تو وہ بار بار ذہن میں تھا، ان شاء اللہ نیکسٹ ٹائم. آپ دیکھیے کہ ہمارا یہ عقیدہ اور ایمان کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کا وجود مبارک اس وقت یہاں پر موجود ہے، وہ قبر انور کی مٹی یہاں پر حضور کا جس میں اقدس مس کر رہا ہے، وہ عرش معلیٰ سے بھی اعلیٰ ہے، بے شک بے شک، کائنات میں اس جیسی اعلیٰ جگہ نہیں، بے شک ہے کہ نہیں ہے نا. یہی وجود سیدہ فاطمۃ الزہرا کے بطن میں بھی رہا ہے، سبحان اللہ. یہ جو آخری مسئلہ نا تو ہے سراپا تطہیر آمنا، کی طہارت کا عالم کیا ہوگا اور عظمت کا عالم کیا ہوگا جہاں پر وجود مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو مارا نو، اور پھر اس جیسے دیکھیں نا، اور فوراً بعد آپ کی اور حضرت آمنہ حضرت عبداللہ کا وصال ہو جانا. تصور ہی نہیں ہے کہ وہاں پر کوئی اور کوئی ہم مثل وہاں پر رہ سکے، اللہ تعالیٰ نے اس کو وجود ہی اس دنیا سے اٹھا لیا. اندازہ کریے کہ حضرت سیدہ فاطمۃ الزہرا کی وجود کی طہارت کا عالم کیا ہوگا، عرش مولا سے بھی آتا ہے. تیرے جیا ہو رہے تھے یکتا تے تاک نہیں، تیرے تن جیا کوئی تن ایتھے پاک نہیں، تو اے ساری دی اے ساری تطہیر آمنا، تو اے ساری دی اے ساری تطہیر آمنا، ہوئی کرم دی تیرے تے
سجدے اخیر آمنا تیری گودی بیچ نبیاں دا پیر آمنا ہوئی کرم دی تیرے تے اخیر آمنا تیری گودی بیچ نبیاں دا پیر آمنا تیرے گھر جیا کوئی ہور ایتھے گھر نہیں دنیا دے شاواں کول تیرے جیا زر نہیں دنیا دے شاواں کول تیرے جیا زر نہیں تیرے ور گانا کوئی تیرے ور گانا کوئی وی امیر آمنا تیرے ور گانا کوئی وی امیر آمنا ہوئی کرم دی تیرے تے اخیر آمنا تیری گودی وچ نبیاں دا پیر آمنا ہوئی کرم دی تیرے تے اخیر آمنا تیری گودی وچ نبیاں دا پیر آمنا آخری رسول دی تے صادق و امین دی اللہ دی سو جگ وچ سب تو حسین دی اللہ دی سو جگ وچ سب تو حسین دی تیرے شکم وچ بنی تصویر آمنا تیرے شکم وچ بنی تصویر آمنا ہوئی کرم دی تیرے تے اخیر آمنا تیری گودی وچ نبیاں دا پیر آمنا حاکم جگ دیاں شایاں نیو منگ دے قیدی رہنا چاہدے او رہائیاں نیو منگ دے قیدی رہنا چاہدے او رہائیاں نیو منگ دے ایدی زلفاں دے جیڑے ایدی زلفاں دے جیڑے نے اسیر آمنا ایدی زلفاں دے جیڑے نے اسیر آمنا ایدے در دے جیڑے نے فقیر آمنا ایدے در دے جیڑے نے فقیر آمنا ہوئی کرم دی تیرے تے اخیر آمنا تیری گودی وچ نبی یاد پیر آمنا ہوئی کرم دی تیرے تے اخیر آمنا تیری گودی وچ نبیاں دا پیر آمنا.